کربل تو پیا لکھدا ہن وقتی رہیا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقتی رہیا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقتی رہیا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقتی رہیا کوئی نہیں بیا کیا میں لکھاں تیجاں پپھیاں تے ماواں دا سجاد سوا کوئی نہیں بیا کیا میں لکھاں تیجاں پپھیاں تے ماواں دا سجاد سوا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقتی رہیا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا او کس گین سجن کلہ پیا مرید یادی دا خط ہے قاصدہ دا ہے کوئی حسین میں دیدہ خط گنا سید رو کیا دائے وہ پترہ مویا حسین میں سیدی دا خط جا کے کتا ہے اتھا آئے جتا اکبر دی لاش آدھے اکبر اٹھی پھین دا خط آگیا سید اکبر دے خون دی سیاہی بنا کے خط لکھنا شروع کیتا ہے سید لکھتا ہے تیرا خط ملیا وہ بہو اوکھے ویلے ہوئے شاگرد قوم انصابی تیرے خط دے ہر ایک لفظ تے وہ پیدی دکبر دی مادی تیرا خط یا باس نہیں سن سکی وہ کیوں جو دور ہے بڑھ دریا دی حالات بدل گئے زندگی دے وہ نہیں کیتی اکبر شادی کوئی نہیں بیا کیا میں لکھاں قاسم دا جو نہیں لکھیا یوں کو بن رہا بنا بیٹھا ان دے سہرے سجا بیٹھا یوں دے سگل منا بیٹھا تیری بھین دے ہٹاتے ہون رنگے ہی نہ کوئی نہیں ہو بیا کیا میں لکھاں کربل تو